بلا کے اندر لکھے آ غلام بڑا حیران ہو کے کہنے لگا ابو بکر تینوں پادری پہ بلاوندا ہی صدیق اکبر جڑے ویلے پادری دے کھول گئے پادری وڈیرا اٹھ کے کھڑا ہو گیا صدیق اکبر نو ویکھ کے کہنے لگا تیرا نام کی ہے آپ نے فرمایا میرا نام ابو بکر ہے کہنے لگا کتھے دے رہن والا ہے فرمایا میں مکے دے رہن والا ہوں کہنے لگا او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے فرمایا ہاں میں اس مکے دے رہن والا ہوں پادری کہنے لگا کتھے چلے آئے فرمایا میں ملک شام تجارت لے جا رہا ہوں اس وڈیرے جے پادری نے ایک پرانا جہا صندوق کھولیا ایک پرانی جی کتاب کھولی کدے کتاب دے ورکے ویکھ جائے کدے صدیق دا چہرہ ویکھ جائے تے اپنے آپ نو کہندا ہے اے تے ہوئی لگدا ہے اے تے ہوئی لگدا ہے صدیق اکبر نو کہن لگا کہ ناراض نہ ہوویں میں کچھ گلاں پوچھنا چاہنا فرمایا بابا پوچھ کی پوچھنا ہی کہن لگا جے ناراض نہ ہوویں ذرا اپنے پیٹ تو کپڑا ہٹاؤ آپ نے فرمایا بابا میں تے رات گزارن دی اجازت لین آیا تو نشانیاں پہ مانگنا ہے ہاتھ جوڑ کے کہنے لگا ایک نشانی وکھا دے اپنے پیٹ تو ذرا کپڑا ہٹاؤ صدیق اکبر نے اپنے پیٹ تو کپڑا چایا آپ دے پیٹ تے دل دا نشان دیکھے پادری دی چیخ نکل گئی کتاب پڑھ کے کہنے لگا تو وہی لگنا ہے آپ نے فرمایا میں کون لگنا وا کہنے لگا نشانیاں تے ساریاں پوریاں صدیق اکبر نے کہنے لگا کہ ناراض نہ ہوے ایک میرے آخری سوال کا جواب دے دے ابو بکر فرمان لگے کی سوال ہے پادری کہنے لگا ابو بکر یار جھوٹ تو کدے بولیا نہیں پر مینوں سچ دس تیرا کوئی یار محمد بھی ہے نالیہ چورا شریف صاحب جناب پیر سید کبیر علی چاچا ہے زندہ باد حضرت علامہ عبداللطیف حاجی صاحب زندہ باد توجہ ہے جی پوچھو بولو پادری کہنے لگا تیرا کوئی یار محمد بھی ہے صلی اللہ علیہ وسلم صدیق اکبر حیرت نہ ویکھ کے فرمان لگے تینوں میرے یار دا کیویں پتہ ہے کہنے لگا تھا سوچ تیرا کوئی یار محمد ہے نا آپ نے فرمایا ہاں میرے بچپن دا یار ہے آپ نے فرمایا قریشیاں دے سردار دا پتر ہے حضرت صدیق اکبر فرماتے ہیں میں حیران رہ گیا پادری نو فرمان لگے بابا مینوں کیویں جاننا ہے میرے یار نو کیویں جاننا ہے انہیں صدیق نو پھڑ کے سینے دے نال لایا کہنے لگا ابو بکر یار تینوں کون نہیں جاندا آپ نے فرمایا بابا کتاب چ کی لکھیا ہے کہنے لگا ابو بکر میری گلی یاد رکھی تے پوچھنا میں تینوں کیویں جاننا کہنے لگا رب نے آسمان تو جنیاں کتاباں نازل کیتیاں نے جتھے نبیاں دے ذکر کیتے نے نال تیرے بھی ذکر کیتے آسمان تو رب نے کوئی کتاب ایسی نازل ہی نہیں کی جو تیرا ذکر نہ ہو صدیق اکبر حیرت نہ بابے وال ویکھی جا رہے میرا ذکر آسمانی کتاب نہیں بولے سبحان اللہ ہاتھ کڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو سبحان اللہ بھائی سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ چلو ہن ہاتھ چکے بولو میں کچھ نہیں کہہ رہا دیکھو بھلا کتنے نہیں ہاتھ کھڑا کیتا نال دا بندہ ہاتھ چکے بولو سبحان اللہ بھائی ہاتھ کھڑا کرنا اس گل دی دلیل ہوندی ہے کہ میں زندہ بھی ہاں تے جاگدا بھی ہاں دسو نا بھلا مینوں کیڑا کیڑا زندہ تے جاگدا مینوں پتہ ہے مینوں بھی 20 سال گزر گئے نے خطابت وچ میں خاندانی خطیب ہاں باپ دادے تو مینوں پتہ ہے میں ہند سندھ دنیا پھر کے ویکھی مینوں پتہ ہے کئی بیلی گھروں صلاح کر کے اوندے نے جو مولوی ٹھل نال میں نہیں بولنا جڑے بغیر صلاح دے او بولو سبحان اللہ پادری کہنے لگا آسمان تو رب نے کوئی کتاب نازل نہیں کی جہدے وچ تیرا ذکر نہ ہوگا
یہ دلیل دیواں نہیں بولے میں شعر سنایا تو والا سبحان اللہ کر دے نہیں کم دیاں گلاں بھی سنیا کرو اللہ کے نبی حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ فرمائی کتنے قرآن مجید اللہ کریم نے فرمایا صرف دن نو نہیں رات نو بھی تبلیغ فرماندے سن تے دن نو بھی تبلیغ فرماندے سن 950 سال ایک دن اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نو خیال آیا کہ میں گنتی کراں بڑا میرے امتی کتنے بنے نے آپ نے گنتی کی تے 80 امتی کتنے 80 امتی 950 سال تبلیغ 80 امتی انہاں 80 وچوں 8 آپ دے گھر دے افراد سن تے 72 دیگر لوگ واہ کملی والے تیری تبلیغ تو جو میں صدقے نہ جاواں حضور نے فرمایا قیامت نو 120 صفحہ ہون گیاں سارے نبیاں دی امتاں دیاں وچوں 80 صفحہ محمد دے غلاماں دیاں ہون گیاں 120 صفحہ جو حضور نے فرمایا مشرق تو لے کے مغرب تک ایک صف ہوگی تے حضور نے فرمایا 120 صفحہ وچوں 80 صفحہ مصطفیٰ دے غلاماں دیاں ہون گیاں نوجوانوں اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نو بڑی تکلیف ہوئی کہ یا اللہ میں 950 سال تبلیغ کی تھی تے نہ میرے قدر ہی نہیں کی تھی 80 لوگا کلمہ پڑھیا اللہ دے نبی نے انج ہاتھ اٹھائے پڑھا قرآن اچھا میں سچی دسو تانوں کیڑی شے نہیں بولن دیندی سبحان اللہ کوشش کرو سبحان اللہ دی میں دیکھنا بھلا کہ سبحان اللہ کیویں نہیں تواڈے لباں چوں نکلدا اچھا بولو سارے سبحان اللہ اچھا جڑا نہیں بولتا تو دھیان رکھا جے تو لنگر نہ لین دیا جے اگلی باری بولے گا پھر انشاءاللہ سبحان اللہ کیونکہ جدا کھائیے او دا جڑا حضور دی تقسیم تو کھاندا بولی جاوے سبحان اللہ اللہ نے فرمایا نوح علیہ السلام نے اللہ کی بارگاہ کی عرض کی تھی آپ عرض کرتے ہیں رب لا تذر علی الارض من الکافرین دیارا انک ان تذرهم یضلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا نوح علیہ السلام نے میں یہ نہیں کہتا بد دعا نہیں نبی بد دعا نہیں کر دے دعائے ضرر کی تھی دعائے ضرر پڑھے لکھے سمجھ کے میں کی لفظ بولے دعائے ضرر کی تھی عرض کی تھی نہ میری قدر نہیں نہ کی تھی رب لا تذر علی الارض من الکافرین دیارا تیری دھرتی تے کوئی کافر باقی نہ رہے انہاں قدر نہیں کی تھی میرے 950 سال دی یا اللہ نے تباہ تے برباد کر دے سیالکوٹ دی ٹھیٹھ پنجابی زبان چاکھاں تے عرض کیتی اللہ سواگا ہی پھیر دے سواگا ہی پھیر دے اللہ نے فرمایا عذاب آوے گا سارے کافر دنیا تو ختم ہو جاون گے عذاب آوے گا پانی دا سیلاب دا آپ نو خیال آیا عرض کیتی اللہ 950 سال وچ میں 80 بنائے نے تے انہاں دا کی بنے گا اللہ فرما سونے انج کر تو ایک کشتی بنا لے تے جڑے تیرے نے نا انہاں نو کشتی چ بٹھا لے بچے گا وہ جڑا تیری کشتی چ بیٹھا ہوے گا حضرت ہود علیہ السلام دی قوم عاد تے جدو آندھی دا عذاب آیا نا تے اللہ دے نبی حضرت ہود علیہ السلام نے عرض کیتی یا اللہ تے اے آندھی دا عذاب آوے گا سارے مر جاواں گے تے میرے جڑے امتی نے انہاں دا کی بنے گا اللہ فرمایا سونیا اے اس طرح کر کے نا تے ایک لکیر تے ایک دائرہ زمین تے لگا تے جڑے تیرے امتی نے انہاں نو دائرے چ کھڑا کر آپ نے دائرے چ اس طرح کر کے زمین تے لکیر لگا کے نا اللہ دے نبی تے امتی وچ کھڑے کر لے اینی تیز آندھی چلی کہ لوگ ہوا نال اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے او جڑے نبی دے دائرے چ کھڑے نا او متے تے پسینہ پہ صاف کر دینا ایڈی تیز ہوا جنے انساناں نو اڑا کے تے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے کر دیتے او نبی دے دائرے والے دا متھے دا پسینہ نہ سکا سکی بھئی اسی ایویں نہیں داتا صاحب جاندے سانو پتہ بچدا اوہی جڑا انہاں دے دائرے دے وچ آ کے کھلو جاندا ہے جڑا انہاں دے دائرے تے کشتیاں چا کے کھلو جائے بچدا اوہی اللہ نے فرمایا کشتی بنا لو ہن حضرت نوح علیہ السلام نا روزانہ کشتی بنا رہے سارا دن پھٹیاں چ گل ٹھوکے تے آپ کشتی بناندے نے کشتی بناندے نے جدوں رات نو آرام فرما دے نے تے کیڑے پھٹے کھا جاندے نے
لکڑی نے سیونک لگ جاندی نا کیڑا لگ جاندا او کیڑے سیونک لگ گئی پھٹیاں نو کھا جاندے نے آپ دی نے پھٹے نے جوڑ دے نے تے رات نو کیڑے کھا جاندے نے ایک دن رب دے نبی عرض کیتی یا اللہ عذاب دا دن بھی قریب آ گیا میں پھٹے جوڑنا کیڑے رات نو پھٹے کھا جاندے نے تے یا اللہ کدوں میرے مالک ہے کشتی بنے گی تے یا اللہ اے کیڑے کیویں جان چھوڑن گے اللہ نے فرمایا نوح علیہ السلام یہ کشتی بنانی ہے نہ پھٹیاں تے چار عظیم لوگاں دے نام لکھو عرض کیتی یا اللہ کی لکھا اللہ نے فرمایا کہ پھٹے تے لکھو ابو بکر صدیق ایک تے لکھو عمر فاروق ایک تے لکھو عثمان غنی ایک تے لکھو مولا علی عرض کیتی یا اللہ چارے کون نے اللہ نے فرمایا میرے یار دے یار نے حضرت نوح علیہ السلام نے حق چار یار دے نام لکھ لے تے کشتی بن گئی کیڑیاں نے پھٹے نہیں کھاتے لٹیاں کلاں والے قرب و جوار پیونے والے سابو سہرا والے نوجوانوں او نبی دے چواں یاراں دا نام نوح دے پھٹیاں تے لکھیا جاوے انہاں دی امت دا بیڑا پار ہو جاندا ہے پھر انہاں چواں دے صدقے محمد دی امت دا بھی بیڑا پار ہوے گا یہ بھی پتہ لگیا صدیق دا نام لکھیے عمر دا نام لکھیے عثمان بن علی دا نام لکھیے کیڑے پھٹے نہیں کھاندے کبھی نبی دے چواں یاراں دا نام اپنے سینے تے لے کے قبر تے ٹر جا قبر دے کیڑیاں تو بچ جائے زندہ آباد جنوں سمجھ آئی وہ بولے سبحان اللہ وہ نبی دے چواں یاراں دا نام پھٹیا تے لکھیا کیڑا نہیں کھاندا تے جے سینے تے لکھیے تینوں قبر دے کیڑے کیویں کھا سکدے نے نبی دے یاراں دی محبت سینے چ لے کے جایا جے قبر وچ یہ بھی پتہ لگ گیا کہ حضرت نوح علیہ السلام دے دور وچ نوح علیہ السلام دے دور وچ بھی نوح علیہ السلام دے دور وچ بھی حضرت صدیق اکبر دا ذکر ہے تاویوں تے پادری نے آکھیا کہ آسمان تو رب نے کوئی کتاب نازل ہی نہیں کی تھی جے تیرا نام نہ ہوئے صدیق اکبر فرماندے میں بابے ول حیرت نال ویکھ رہا میرا نام فرمان لگے بابا مینوں کیویں جاننا میرے یار محمد نو کیویں جاننا پادری کہن لگا ابو بکر میری گل یاد رکھی آسمانی کتاباں وچ لکھیا ہے او جڑا تیرا یار محمد ہے اللہ دا آخری نبی ہے اور رب دا آخری نبی ہے کہ تو آخری نبی دا پہلا خلیفہ او آخری نبی تے تو آخری نبی دا پہلا خلیفہ آپ فرماندے میں بابے نال حیرت نال ویکھی جاواں بابا گلاں کیویں دیا کردا ہے رات گزری جویں گزری صبح حضرت صدیق اکبر جب ٹرن لگے نا تے بابے دی چیخیں نکل گئیں انہیں لوگ صدیق اکبر دے قدم پڑ لے کہنے لگا سونیا آیا سچ بھی چلے آئے حضرت صدیق اکبر نے فرمایا میں شام چلے آؤں کہنے لگا ابو بکر یار زندگی دی خبر کوئی نہیں 400 سال عمر ہوگی پتہ نہیں زندگی وفا کرے یا نہ کرے پتہ نہیں تیرے یار نے کدوں نبوت دا اعلان کرنا ہے پر جدوں مکے ٹر جاوے اس نبی نو میرا سلام کہہ دیویں کہ نالے اکھی کملی والی یار جنگل چ بیٹھا بابا کہندا آئی سونیا میں تیرے کولوں کچھ نہیں منگدا بس کوئی عرض کرنا وا اج میں تیرا کلمہ پڑھ کے ٹر چلیا جدوں قیامت دی آ جاوے اپنے عاشقاں دی گنتی کرے وچ میری بھی گنتی لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک
قیامت نو اپنے عاشقاں چ میری بھی گنتی کر لیا جے. نوجوانوں گلوٹیاں کلاں والے صدیق ایک بٹورے تے بابا قدم پھڑ کے کہنے لگا صدیق ایک گل دساں. فرمایا جی. کہنے لگا میں آسمانی کتاب وچ پڑھیا سی کہ ایتھوں کدے صدیق نے گزرنا ہے. آ جڑی میں کلی پا کے تے گرجا بنا کے رب دی عبادت پہ کردا سا نا تے 400 سال تے ایویں عبادت دا بہانہ سی میں تے تیریاں راہاں چ کلی پا کے بیٹھا رہا. کدو یار گزرے تے کدو یار دی دید کراں, کدو یار گزرے تے کدو یار دی دید کراں. کہنے لگا میں تے تیریاں ہوندی کل کردا رہا. میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے رستہ ڈھونڈا اے رستہ ڈھونڈا کہ میں دل پر اپنے محل اچھے پہ چڑھ کے جس ویلے دل کالی پاوے کہ میں رواں اندر بڑی. صدیق ایک بٹورے تے ملک شام آئے فرماتے نے ہن تجارت کرن نو کدا دل کرے. بابے دیاں گلاں یاد ہوندیاں نے. آپ فرماتے ہیں میں ادھا سامان بیچا تے ادھا کوئی نہ بیچا تے میں ملک مکہ وال ٹریا. مکہ شریف دے باہر آئے نا تے ابو جہل نال ملاقات ہو گئی. ابو جہل کہنے لگا یار ابو بکر میں تینوں بڑی دیر دے بعد ویکھے. فرمایا میں ملک شام گیا سا 6 مہینے دے بعد آیا. ابو جہل دا رنگ اڑیا تے کہنے لگا تینوں پتہ تیرے بعد مکے کی ہویا. صدیق اکبر فرمان لگے کی ہویا تے ابو جہل کہنے لگا او جڑا تیرا بچپن دا یار ہے نا محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم. فرمایا جی جی کی ہویا. کہندا او بڑی عجیب گلاں کردا ہوں. آپ فرماون لگے کی فرماندے نے تے ابو جہل کہنے لگا او کہندا کہ میں اللہ دا آخری نبی ہاں. او کہندا کہ آ جڑے کعبے چ 360 بت نے نا اے سارے جھوٹے رب نے, ایک ہی رب سچ جڑا نظر بھی نہیں آوندا. او عجیب گلاں کردا ہے. او کہندا آسمان تو میرے تے فرشتے نازل ہوندے نے, میرا رب میرے نال گلاں کردا ہے. وہ کہندا ہے کہ قیامت نو مر کے دوبارہ زندہ ہونا ہے تے پھر اپنے رب نو حساب کتاب بھی دینے نے. تے کہنے لگا یار صدیق تو ایڈا سیاںا بندہ ہے, ارے آدھا آدمی ہے مکے چ, مینوں سچی دس جیڑا بندہ مر کے مٹی چ مل جائے دوبارہ زندہ کیویں ہو سکدا ہے. قل یحییها الذی انشأها اول مرہ وهو بكل خلق علیم الذی جعل لكم من الشجر الاخضر نارا فاذا انتم منه توقدون. صدیق اکبر تھوڑا جا دور گئے نا, جواب ہی نہیں دیتا تے مڑ کے نا تے ابو جہل وال ویکھ کے فرمان لگے جے گل تے میرا یار ٹھیک ہی کہندا ہے. جیڑا رب پہلی بار بنا سکدا او بندے نوں دوجی بار بھی بنا سکدا ہے. بھئی جیڑا رب پہلی بار بنا سکدا او دوسری بار بھی بنا سکتا ہے. آپ نے ابو جہل کو کوئی جواب نہیں دیتا. گھر چ سامان رکھیا تے دوڑے حضور دے گھر وال. اما خدیجہ الکبریٰ دے گھر دا دروازہ کھٹکایا, پوچھا گیا کون؟ فرمایا ابو بکر. پوچھا حضور کتھے نے؟ آواز آئی کہ حضور تے کوہ ابو قبیس پہاڑ وال گئے نے. حضرت ابو بکر صدیق دوڑے پہاڑ وال. دیکھیا او کوہ ابو قبیس پہاڑ دی چوٹی تے میرے نبی تشریف فرمانے. صدیق دوڑ دے گئے. صدیق اکبر قریب گئے, میرے نبی نے یار لی بازو پھیلا لے. ابو بکر آ کے میرے نبی دے سینے نال لگ گئے کہ کانی جی کہنے لگے سونے آؤ میں کی پیا سننا. میرے نبی نے فرمایا ابو بکر جو سنے ہی سچ سنے آئی. اب کی تھی کملی والی آئے, جن بھی نبی آئے نے کوئی نہ کوئی نشانی لے کے آئے نے, کوئی نہ کوئی معجزہ لے کے آئے نے. سونے جے نبی ہے دس کیڑی نبوت دی نشانی لے کے آیا ہے. میرے نبی سینے لگا کے فرمایا ابو بکر یار بہتیاں نشانیاں کی کرنیاں نے, دس ملک شام والے بابے دی گل تو سنانی ہے کہ میں سنوں. صدیق اکبر نے چیخاں نکل گئی, کتا پڑھ کے کہنے لگے سونے کلمہ پڑھا. فرمایا ابو بکر یار ٹھہر جا, آنکھیں میں تینوں چن توڑ کے بکھا دیواں, آنکھیں سورج موڑ کے بکھا دیواں, آنکھیں درختوں بلا کے بکھا دیواں, آنکھیں پتھراں تو کلمے پڑھا کے بکھا دیواں. ارد کیتی سونے میں کچھ نہیں دیکھنا, ادھروں آباداں دیاں صدیق دا کلمہ پڑھ لے. اے تے سچا نبی ہے جڑا مکے بیٹھ کے شام دیاں دس سکدا ہے, او فرشاں تے بیٹھ کے عرشاں دیاں دس سکدا.
لو بھائی گلوٹیاں دیو سنیو تو مبارک ہوئے تو ہاڈا عقیدہ ہوئے جیڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ سی حضرت صدیق اکبر نے نبی دا معجزہ ویکھ کے کلمہ نہیں پڑھیا چند ٹٹدا سورج مڑدا درختاں نوں ٹوردا تے پتھراں نوں کلمہ پڑھدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا انہاں نبی دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا کہ سونیا بیٹھا مکے وچ تے تکدا ملک شام وچ تے جڑا ایتھے بیٹھ کے اوتھے دیاں سچیاں دسدا او ایتھے بیٹھ کے اوتھوں دیاں بھی صدیق نے نبی دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا صدیق دنیا دا پہلا مسلمان ہے تے میرا تے تہاڈا عقیدہ اوے جڑا پہلے مسلمان دا عقیدہ سی ساڈا عقیدہ اوے جڑا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا عقیدہ سی صدیق نے کلمہ پڑھیا ساری زندگی نبی دے نال گزاری سنا دیواں گل ایسا میرے نبی دا یار ہے کہ ایک دن حضور نے اس طرح کر کے اپنی انگوٹھی اتاری یاد رکھے نبی کریم علیہ الصلوۃ والسلام انگوٹھی پہن دے سن مگر بغیر نگ تو نہیں میں تھوڑی وضاحت دے دیواں انگوٹھی نو صرف اس نیت نہ پہنو کہ حضور دی سنت ہے ایک عقیق نگ حضور پہن دے سن دوسری گل ساڈے بعد لوگ کی کردے نے 3 4 5 انگوٹھیاں پہنیاں ہوندیاں ہاتھاں چ نوجواناں نے اج کل لوہے دے کڑے پہنے ہوندے نے پوچھے نا انگوٹھی کتھوں آئی ہے یا کیوں پہنی ہے یا ایک کڑا کیوں ہاتھ وچ پہنے کہندے نے میں فلانے دربار تو لا کے آیا مدینہ شریف تو آیا سی سچی دس جڑے دربار تو کڑا آیا تو پایا بابے نے بھی کدے کڑا پایا سی او بولو تے صحیح جڑے بابے دے دربار دا تو کڑا پہنیا کیا وہ بابے نے بھی کدے زندگی چ کڑا پہنیا سی نہیں نا یہ بابے والی برکت لینی ہے نا کہ کڑے نال برکت نہیں ملنی برکت ملنی ہے بابے والے کام کر ٹھیک ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے منع فرمایا کہ مرد تے ہر طرح دا زیور سونا ہوئے چاندی ہوئے چاندی بھی ایک مخصوص مقدار ہے 4.5 ماشے اس تو زیادہ مرد چاندی نہیں پا سکتا لوہا تانبا پتل سونا ہر طرح دا زیور مرد تے حرام ہے حضور نے فرمایا اے دوزخیاں دا لباس ہے اے دوزخیاں دا زیور ہے لہذا جڑے نوجوان کڑے پہن دیو اپنے بالکل بھی منع شدید منع صحابی نے سونے دی انگوٹھی پہنی میرے نبی نو جلال آ گیا غصہ آ گیا انہاں جدو غصہ ویکھیا اس طرح سونے دی انگوٹھی اتاری تے اوتھے سٹ دیتی عرض کیتی سونے تو نہ ناراض ہو جدو حضور چلے گئے صحابی ٹورے نا تے کسے آکھیا کہ ویچ دیو پکڑ کے کوئی ہور کام فرمایا جڑی میرے یار نو نہیں پسند سانو پسند ہے میں او دے ول ویکھاں کیوں جڑی میری یار نو نہیں پسند انگوٹھی پہنو شریعت مطابق پہنو حضور کی سنت سمجھ کے پہنو حسن واسطے یہ عقیدے رکھنا کہ میں فلانا پتھر پہنا گا تے فلان تاثیر فلان پتھر پہنا گا تے فلان تاثیر نہیں پتھراں چ کوئی تاثیر نہیں ٹھیک ہے یہ گل یاد رکھیے سنت حضور دی بس ایک انگوٹھی 4.25 ماشے یہ 4.5 ماشے چاندی ٹھیک ہے جی اور وہ بھی ایک انگوٹھی بغیر نگ تو وہ بھی نہیں یاد رکھیے گا انی مقدار دیاں 2 انگوٹھیاں بھی نہیں پہن سکتے انی مقدار دی ایک یا اس تو کم انگوٹھی یہ یاد رکھیے گا حضور نے نہ انگوٹھی اتاری تے فرمایا یار ابو بکر میرا دل کردا اے انگوٹھی دے اوتے لکھیا ہوئے میرے رب دا نام اللہ حضرت صدیق اکبر نے عرض کی یا رسول اللہ لیو میں لکھوا کے لے حضرت صدیق اکبر ٹورے نا تے دل کی تاکہ حضور فرما رہے نے اللہ یا لا الہ الا اللہ لکھوا کے لکھے ہو ٹوڑے تے جا رہے تے فرماتے نے مینوں خیال آوے کہ رب نے جدو کلمہ لکھیا سی نا عرش تے لکھیا سی لا الہ الا اللہ محمد رسول اللہ تے کلمے چ بھی نبی رب دے نال نماز پڑھیے تے اوتھے بھی درود بھی ہے تے اللہ اکبر بھی اللہ دی ثنا تے حمد بھی ہے تے نبی تے درود تے سلام بھی ہے لہذا اوتھے بھی نبی نال اذان وچ بیٹھاں تے اشہد ان لا الہ الا اللہ تے اگے واشہد ان محمد رسول اللہ اوتھے بھی نبی نال تے نبی نو تے رب نے جدا کیتا ہی نہیں کدرے تے صدیق تیری اتنی جرأت کہ تو رب تے نبی نو جدا کرے جدوں آپ گئے نا کاتب کول تے انہوں کہن لگے یار ایتھے لکھ اللہ محمد آپ
آپ اتنا فرما کے آگے چند دن گزرے تے حضور نے فرمایا یار ابو بکر میری انگوٹھی، عرض کی جی میں ہونے لے کے آیا. آپ گئے نا انگوٹھی پکڑی تے جدو گفٹ پیک بنا کے بھائی تسی مینوں یا میں تانوں دیواں تے سی گفٹ پیک بنا کے تے او تے صدیق ہے، او دے ورگا تے عاشق ہی کوئی نہیں کائنات. وہ تے امام العاشقین نے تے فناف رسول کیا انہیں گفٹ پیک نہیں بنایا ہوئے گا. بڑا سونا سجا کے انگوٹھی جدو حضور دی بارگاہ چ لے کے گئے نا اس طرح پیش کی تھی. کالیں دے والی نے جڑے ویلے انگوٹھی کھول کے دیکھیا یہ انگوٹھی تے لکھیا ہے اللہ محمد ابو بکر صدیق. میرے نبی نے فرمایا ابو بکر یار نبی آکے اسی اللہ دا نام لکھوا کے لے کے آئے، اے میرا بھی نام لکھوایا اپنا بھی لکھوایا. عرض کیتی کملی والے آؤ تیری واللہ زلفاں دی قسم ہے میں رب نو تے تینوں کدھرے جدا نہیں ویکھیا. خیال آیا صدیق تو کون ہے جڑا اللہ تے نبی نو جدا کرائے. عرض کیتی کملی والے آؤ تیری زلفاں دی قسم ہے اللہ نے تیرا نام میں لکھوایا ہے پر مینوں قسم ہے تیرے چہرے دی کملی والے اپنا نام میں نہیں لکھوایا. صدیق روئی جا رہے اچانک جبریل آ گئے. عرض کیتی کملی والے آؤ صدیق تینوں رب تو جدا نہیں کرنا چاہتا، رب صدیق نو تیرے تو جدا نہیں کرنا چاہتا. کملی والے آؤ اللہ نے تیرا نام صدیق نے لکھایا ہے، صدیق دا نام تیرے نال جبریل نے لکھایا. او صدیق انہیں ساری زندگی میرے نبی دے نال گزاری تے رب نو بھی انہوں نبی نال جدا نہیں کیتا، رب نے بھی انہوں نبی نالوں جدا نہیں کیتا. ہجرت دی رات ہے نا تے صدیق اکبر میرے نبی نو غار وچ لے گئے. تسی تھکے تے نہیں بھائی اجے؟ ہاتھ چوکے سبحان اللہ بولو سارے اچھا بولو. آتے تے فرمائشاں بھی بڑیاں منو حضرت دائی قلبی والا واقعہ بھی سناؤ تے فلاں بھی سناؤ تے فلاں. بڑے سیانے ہو تسی پاکستان والے سارے بھائی. 2 گھنٹے میرے کو تقریر کرا کے نا تے پھر ادھے گھنٹے دیاں فرمائشاں بھی سن لیندے ہو. آخر تے کہندے نے جی فرمائش اسی سب سنا دیو سانو. اچھا جی وہ سنا دیو. لو جی بچہ کہندا وہ واقعہ سنا دیو. میں سنا دیواں جے جاگ دے چلے. ہجرت دی رات تے مکیوں ٹر پہ 2 راہی، ایک صدیق تے دوسرا رب دا ماہی. جدو ٹرے نا غار سوری چ 3 دن تے 3 راتاں ایک میں گزریاں کیویں پہنچے تو بہت لمبی داستان ہے نا. مینوں کئی مہینے لگدے نے جمعۃ المبارک وچ سنا دے کئی مہینے تے جمعے لہذا ایک نشست وچ تے میں اتنا نہیں سنا سکدا مختصر کر دیاں. 3 دن غار وچ گزار کے جدو حضور مدینے ول ٹرے نا تے راہ وچ حضور نوں بھوک لگی. فرمایا ابو بکر یار بھوک لگی. عرض کیتی سونیا او ککھاں دی کلی اجازت ہوے تے کچھ کھان لے کے آواں. فرمایا چل دوویں یار کٹھے چلدے ہاں. اے دروازہ کھٹکایا تے مائی باہر آئی. حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرمان لگے مائی جی اسی مدینے دے مسافراں تے بھوک لگی کچھ کھاون نوں مل جائے. نوجوان مائی دی نگاہ جدو پئی نا میرے نبی دے چہرے تے اتھراں دی لڑی مائی دی اکھاں چ جاری ہو گئی تے آسمان ول ویکھ کے تے رو کے کہندی ہے ربا کی سی جیڑا غریب نہ بنا دو ایڈے سوہنے پرونے کدے خالی نہ جان دے تے میں کدے خالی نہ جان دے. مائی رو کے تے حضرت صدیق اکبر نوں کہن لگی میں بڑی غریب ہاں معاف کرے اج میرے گھر کھاون لئی کچھ نہیں. کوئی نہ مدینے والے دی مہمان نوازی ویکھنی ہوے تے اج بھی کو رمضان شریف دا ایک روزہ محمد عربی دے مدینے افطار کر کے ویکھے. آج بھی وہ کتنے لوگ مہمان نواز ہیں. میرے سائیں تاجدار چورے شریف میں فرماون لگے مدینہ شریف بیٹھے تھا مسجد نبی تے انج کر کے جاتی ماری جدو لکھاں لوگاں دی افطاری دا سامان تے ہنس کے فرمان لگے یار عمران آسی پترا او یار اج نبی دے پرونے نو انج سنبھال دے نے انہاں نے نبی نو کیویں دا سنبھالیا ہوے گا کہ نبی دے پرونے نو اج انج سنبھال دے نے. میرے آقا حضور تاجدار چورا شریف میرے آقا نعمت فرمان لگے بیٹا پتہ نہیں ہو رہے جدو کملی والا آیا ہوے گا تے نہ مدینے والے نے میرے نبی نہ کیویں دا پیار کیتا ہوے گا. مائی کہن لگی میرے گھر کھاون لئی کچھ نہیں مینوں معاف کریا جے. آپ نے فرمایا مائی جی روبنا اسی ٹر جانے ہاں. حضور فرمان لگے ابو بکر یار جانا کیوں ہے؟ حضور مائی کہندی گھر کھاون لئی کچھ نہیں. فرمایا مائی کہندی ہے نا گھر کھاون لئی کچھ نہیں تے او ویڑے چ مینوں ایک بکری نظر آ رہی. حضور نے نہ فرمایا تے مائی میرے نبی ول ویکھ کے کہن لگی جی یہ بکری دودھ نہیں دیندی
اے بڑی وڈیری ہو گئی ہے کہنے لگی میرا خامد بکریاں چارن گیا تے اٹھ سکتی نہیں ورنہ اے بھی اجڑ دے نال جاندی اے جی دودھ نہیں دیندی نبی کریم فرماون لگے مائی اے بکری دودھ نہیں دیندی پر جے تو اجازت دیویں تے اسی دودھ چو لئیے میرے کریم نے جدو اتنا فرمایا تے مائی ککھاں دی کلی دے دروازے چوں ہٹ گئی تے نالے اپنے لباں چا کے آکھیا بھی انہیں دودھ نہیں دیندی چویا جاندا تے چولو مائی نہ کہہ کے جب کلی تے دروازے چوں ہٹی نہ تو میرے نبی دروازے چوں کھلو گئے نوجوانوں کیڑا رنگ پیش کرا بکری اپنے گوڈے چ سر دے کے بیٹھی تے ہورے کدوں دی بیٹھی اٹھیا ہی نہ جاوے وڈیری جی بکری پر جدو میرے نبی دروازے چ کھلوئے نا تے بکری نے سانس تے سانس چ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی نا تے بکری گوڈے چ سر چک کے میرے نبی ول ویکھ کے کہن لگی کدھر اوہی تے نہیں آ گیا جی 1,24,000 نبی بھی کر دے گئے نے بکری ہن نبی دے چہرے ول ویکھیا تے ویکھی جائے تے میرے نبی بکری ول تے بکری حضور ول حضور بکری ول تے بکری حضور ول اے اس طرح کر کے نا میرے نبی نے تے بکری نو سبحان اللہ تھانوں یاد ہے نا بکری جدو بول دیے تے میں کر دیے ہے نا کیوں بھائی نعمان بکری میں کر دیے نا جدو میرے نبی نے اس طرح کر کے اشارہ کیتا نا تے بکری حضور وال ویکھ کے کہنے لگی جی میں فرمایا ہاں تو دوسری بار اشارہ کیتا تے بکری حضور وال ویکھ کے کہنے لگی وے سونیا میں فرمایا ہاں تو تیسری بار اشارہ کیتا بکری کہنے لگی وے کملی والیا میں فرمایا ہاں تو رو کے کہنے لگی کملی والیا جدو جوان سب دے رہی ہیں سارے پوچھتے رہے نہیں اج وڈیری ہو گیا پوچھتا ہی کوئی نہیں اس بات کنیاں کتے تو کتے میں رو کے کہنے لگی میں کھوجی میرا دل برسانا